مقام الشيخ لقو شاباش تو سايتو ان باك مال وين ماي مال اپ ٹکراسو مال پچھا دے تیا پہلوان لوہار پٹھا استاد آدم لڑکا آسو پہلوان قربانی دے بعد سلامی دے میرے بچے اے آیا پہجوانا سلامی دے آسو میرے بچہ اے آیا بھی پہلوان اینا سلامی دے جب اچھا ستا بے شنال تے کشتی ہو سی شنال اچھا ڈھول وجا پہلوان دے پہلوان تھاک گیا شبان شاباش شاباش شاباش